صاحب، استاد محترم رستم جھایا صاحب، استاد محترم بابا مسعود مخلص صاحب، کہ دریا دی من تے وستیاں نوں تیرے پاروں تاس نہیں آ گئی۔ ہائے، ہائے ڈار ہائے، ہائے ڈار ہائے۔ دریا دی من تے وستیاں نوں تیرے پاروں تاس نہیں آ گئی۔ واہ واہ۔ تیری سجنا ناں دی ذات دے وچ میری جند بے وس نہیں آ گئی۔ آہا۔ اور سائیں تیرے پچھلی دس دا وعدہ ہا، ایہہ اگوں ہن نویں دس نہیں آ گئی۔ او تیتھوں پچھ کے ڈار میں ساہ لینا، اجے رینجے چس نہیں آ گئی۔ اجے رینجے چس نہیں آ گئی، جیہڑا تاڑی نہ مارے بیٹھا کوئی نہیں۔ واہ بھائی طلال ڈار واہ۔ اک ہور بند، سائیں تینوں میں جیہے سہہ جتاں مل پوندے نیں، مینوں تیں جیہے ڈار ہزاراں۔ واہ واہ۔ جھایا صاحب، توجہ۔ سہہ جتاں مل پوندے نیں، مینوں تیں جیہے ڈار ہزاراں۔ او تیرے میلیاں کان میں رج گیا ہاں، بھلا کے تائیں ملخ ونگاراں۔ اور جداں توڑ دی حامی بھر لئی اے، بھائی رستم جھایا صاحب، جداں توڑ دی حامی بھر لئی اے، او کہیں ہور دے سنگ سرکاراں، ایڈا میں سائیں لوک تے ہاں کوئی نہ، تیرے اجن وی نعرے ماراں۔ ہائے، تیرے اجن وی نعرے ماراں، ڈنڈو تھالیا، توجہ۔ لوک تے ہاں کوئی نہ، تیرے اجن وی نعرے جیو، ماراں۔ جیو۔ اور مسعود مخلص صاحب، میرے بسم اللہ، بسم اللہ۔ ملک سکندر اباڑ صاحب، مہربانی۔ بھائی رستم جھایا صاحب دا حکم۔ ملک زریاب زابی صاحب، کنڈ کتن نہیں لگدی پنڈ دے وچ، ہووے نسلیاں نال وپار اے۔ ہائے، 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 ہائے۔ کنڈ کتن نہیں لگدی پنڈ دے وچ، ہووے نسلیاں نال وپار اے۔ سائیں ہلی رہندی اے گل چودھار دے وچ، بیلی ہووے با کردار اے۔ جیو۔ او شالا سجن خزاں دا منہ نہ ویکھیں، رہوی سر تے قائم بہار اے۔ او تینوں رولا اے بیلیا کس گل دا، تیرے نال کھلوتا ڈار۔ ہائے ہائے، تیرے نال کھلوتا ڈار اے۔ اور ارے آوے نا، ارے آوے نا یار، میں کے سنیا اے، کسے ہور نوں چن پیا تیں۔ ہائے۔ اے ارے آوے نا یار، میں کے سنیا اے، کسے ہور نوں چن پیا تیں۔ واہ واہ۔ ساڈی ویکھ بے لوث عقیدت نوں توں پاگل پن پیا تیں۔ جیو، جیو۔ اور جیویں ہوندے ہی ڈار توں کر ویکھیں، مینوں کائی نہیں بھن پیا تیں۔ او کجھ سوچ سنجان اندازہ کر، توں دشمن سن پیا۔ توں دشمن سن پیا تیں۔ ملک احتشام اباڑ صاحب، ہادی شاہ صاحب۔ واہ واہ، واہ واہ۔ سچل کرو 5-12۔ بڑی مہربانی، سلامت رہو۔ میرا لوڈا بھرا بھائی چوہدری تصور نوید سندھو جناب دی نذر۔ ہائے۔ جی بسم اللہ، ضرور سنا سکتے ہیں۔ جی میرا لوڈا بھرا بھائی تصور سندھو صاحب جناب دی نذر کہ ڈٹھے ڈار تے ویلا غربت دا، لوہ غیر دے سنگ دی لئی آ۔ ناہی جڑدی ٹیک رقیباں دی، بہوں اوپرے ڈھنگ دی لئی آ۔ واہ واہ۔ اور چلو جویں وی ڈھئی آیو جانے، چس بخت دی رنگ دی لئی آ۔ او توں تاں دل دربار دا مرشد ہے، چنگی کیڑ ملنگ دی لئی آ۔ چنگی گل، ہائے ہائے، کامران کور جی، توجہ۔ بھائی دا حکم، بھائی ملک زریاب زابی صاحب دا حکم۔ بسم اللہ۔ کہ تینوں میں جیہے سہہ جداں مل پوندے نیں، مینوں تیں جیہے ڈار ہزاراں۔ واہ واہ۔ او تیرے میلیاں کان میں رج گیا ہاں، بھلا کے تائیں ملخ ونگاراں۔ جیو۔ اور جداں توڑ دی حامی بھر لئی اے، کہیں ہور دے سنگ سرکاراں۔ واہ واہ۔ او ایڈا میں سائیں لوک تے ہاں کوئی نہ، تیرے اجن وی نعرے ماراں۔ جیو ڈار، جیو۔ اک میرے دو بھرا چکوال دے نال تعلق رکھن والے بڑے پیارے بھرا میرے بھائی جاوید ابرار لائیو پہ ویہدے نیں، بھائی ملک بشارت شاری صاحب جناب دی نذر کہ تیرا پھنڈن تاں بندا اے، توں اج کل زردار دے ہتھ دا چھالا ایں۔ واہ واہ۔ تیرا پھنڈن تاں بندا اے، توں اج کل زردار دے ہتھ دا چھالا ایں۔ او تیرے لوک قصیدہ گو جو ہوئے، کون آکھے اندر دا کالا ایں۔ آہا ہا ہا۔ اور کداں میں بندہ تیرے جوڑدا ہاں، او سائیں میری توں اوقات توں بالا ایں۔ تیرے سد تے ملک کھلو ویندا اے، کیڈا ڈار مقدراں آلا ایں۔ ہائے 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 ہائے۔ محبتاں، سلامت رہو۔ اور اک دوہڑا کہ وت پھریا گل توں غرضاں دے۔ ایہہ دوہڑا سپیشل کاشی اعوان آف اگالی وادیٔ سون جناب دی نذر کہ وت پھریا گل توں غرضاں دے، تیرے ذہن چوں سائے نہ نکلے۔ لکھ وار ویہوڑیاں تیں بندے دے، ڈھڈوں سجن پرائے نہ نکلے۔ اور منہوں شکوے ای اجے پابندی اے، بھاویں جان وی جائے نہ نکلے۔ او پایا ہتھ ای ڈار کلیجے نوں، میری اجن وی ہائے نہ نکلے۔ ہائے، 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 ہائے۔ لال محبتاں، شکریہ۔ جیہڑا بندہ تاڑی نہ مارے یار، وت بیٹھا کوئی نہیں، ڈار بھائی واسطے تاڑیاں دی آواز آ۔